الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء۔ سامعین محترم، مولانا محمد اکرم زاہد بٹھوئی صاحب، مولانا قاری محمد طیب محمدی صاحب، مولانا ابو بکر معاویہ صاحب اور دیگر احباب خطابات فرما چکے نے۔ سارے دوستاں کے میری درخواست گزارش اور اپیل ہے، دعا فرماؤ اللہ کریم جو سنیا جو سنایا ہے اور جو اسی سناں گے اور جو سناواں گے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں، مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں۔ اللہ کریم دا بہت بڑا احسان ہے، جس طرح برادر محترم فرما رہے سن کہ ٹیلم غازی دے اندر مولوی منصور بڑی وار آندہ رہا ہے۔ الحمدللہ اللہ کریم دی مرضی ہے، جدو چاہے جیویں چاہے جس وقت چاہے، اللہ کریم دے فیصلے دے بغیر، مرضی دے بغیر، حکم دے بغیر ایک پتہ نہیں حرکت کر سکتا، تو انسان جیڑا ہے وہ کیویں اپنی مرضی چلا سکتا ہے۔ میرے عزیزوں اور میرے بھائیوں، جس دور دے اندر بات کرنی مشکل ہوئے، عمل کرنا مشکل ہوئے اور نیکی کمانا مشکل ہوئے، اس دور دے اندر جنہوں اللہ سچی بات کرن دی اور اچھا عمل کرن دی اور نیکی کمان دی، جنہوں اللہ توفیق عطا فرمائے، وہ دے ہوتے اللہ بڑے ہی مہربان نے اور وہ دے ہوتے اللہ دی بڑی نظر کرم۔ بندیا تو حکم مان لے سونے رب دے، بندیا تو حکم مان لے سونے رب دے، زندگی دے ساہ نہیں ہو مل لب دے۔ بندیا تو حکم مان لے سونے رب دے، زندگی دے ساہ نہیں ہو مل لب دے۔ موتوں پیچھے ویلا نہیں ہو ہاتھ آمنا، نیکیاں کمال ہے جنہ نال جاونا۔ چند دن دنیا دی زندگی، اس دے اندر انسان اپنے اللہ نو خوش کر لوے، اپنے مالک نو راضی کر لے۔ مولانا قاری محمد اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ، انہوں نے صاحبزادے نے اللہ دی حمد نبی علیہ السلام دی نعت پاک سنائی ہے۔ دعا کرو اللہ انہوں اپنے والد محترم رحمت اللہ علیہ دا جانشین اللہ کریم اس بچے نو عالم باعمل بنائے، اپنے باپ دا صدقہ جاریہ بنائے۔ بڑا اللہ دا ولی سی، بڑا اللہ دا پیارا سی، اس قدر زبان اللہ نے تاثیر پیدا فرمائی سی، یاراں دا یار سی۔ کدی میں نو کوئی علامہ نہیں سی آیا کہ اقبال قصوری صاحب نے اتھے جماعت نو تنگ کیتا ہے، میرا نام وڈا لکھو، میرا استقبال کرو، میرا انی خدمت کرو، یا پہلا ڈیمانڈ کی تھی ہے کہ انہیں پیسے دیو گے تو میں آواں گا، نہیں۔ انہیں اللہ کریم دی خاطر دین سنایا ہے۔ مالک سونیا تو قاری اقبال قصوری صاحب دی قبر نو اللہ سونیا جنت دا بگیچہ بنا دا۔ میرے دوستو اور عزیزوں اور بھائیوں، اللہ اس بندے کو جس کو اچھا کام کروا لوے اور لوگ بعد دے اندر یاد کرن، اسی کنیاں کیڑیاں ہستیاں دے بنن والے ہیں کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ایک انگریز نے داستان پڑھی اور واقعات پڑھے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بہادری دے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی جرت اور دلیری دے قصے پڑھے، واقعات پڑھے، تے پڑھ کے نا جڑا جملہ بولیا کہندہ ہے، جس محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فوجی اتنا دلیر سی، او سپہ سالار آپ کتنا دلیر ہوئے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دیاں داستانہ، حضرت مولانا ثناء اللہ
امرتسری رحمت اللہ علیہ دے نال مناظرہ ایک جگہ تے ہویا، اور مناظرہ کس بات تے سی کہ نبی علیہ السلام دے یاراں دا ایمان ثابت کرو۔ مولانا صاحب رو پہ، شیخ الاسلام شیر پنجاب مناظر اسلام حضرت مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ رو پہ، اکھاں چوں آنسو آ گئے، روندیاں روندیاں فرمان لگے اللہ سونیا اج ایہو جا وقت بھی آنا سی کہ جنہ دیاں داستانہ پڑھ کے تے سن کے، ایمان افروز داستانہ جنہ دیاں پڑھ کے تے سن کے سانو ایمان نصیب ہویا ہے، اج لوگ انہاں دا ایمان پوچھ دیں، اج لوگ انہاں دا ایمان پہ پوچھ دیں۔ تو میرے دوستو اللہ دا شکریہ ادا کرو، ٹیلم غازی والے ہو اللہ دا شکر ادا کرو۔ میں انج کہاں گا اج اس موقع تے کہاں گا ٹیلم غازی مانگ لو معافی جو ہوئے وچ ماضی۔ ٹیلم غازی گناہاں دی مانگ لئیے معافی جو ہوئے وچ ماضی۔ ٹیلم غازی پر فتن دور وچ بن جائیے پکے نمازی۔ ٹیلم غازی جو دنیا بھی کہے آپاں رب نو کریے راضی۔ دنیا جو مرضی کہے، بعض دفعہ بندہ کہندا ہے برادری کی کہے گی، او کی کہے گا، آ کی کہے گا، انج ہو جائے گا، او ہو جائے گا، کسی دی گل وال توجہ نہ کرو۔ میرے استاد محترم حضرت مولانا حافظ عبدالرزاق سعیدی صاحب رحمت اللہ علیہ، اللہ انہوں نے جنت عطا فرمائے، سارے مل کے آمین کہو۔ استاد جی رحمت اللہ علیہ ایک بات فرمایا کردے سن، بڑی پیاری بات فرمایا کردے سن، منصور پتر ایک ذات دے نال بنا کے رکھی وہ کائنات نال تیری بنا دے گا۔ پتر ایک ذات نال بنا کے رکھی ساری کائنات وہ دے اختیار دے اندر ہے، وہ آپ سارے نالی بنا دے گا، جدو آپ راضی ہو جائے گا سارے انو راضی کر لے گا۔ دوسری بات یہ ہے میرے دوستو، آج بھی تسی دیکھ لو کوئی بندہ خطاب کرے، بیان کرے، تقریر کرے، جمعہ پڑھائے، خطبہ دے، اور اس دی اگر خواہش یہ ہے کہ میں اپنے مالک نو راضی کرنا ہے، اپنے اللہ نو راضی کرنا ہے، اپنے مالک نو خوش کرنا ہے، جدو مالک خوش ہو جائے گا سارے انو آپ ہی خوش کر لے گا۔ تو جی اسی کسی انسان نو راضی کران گے انسان بھی ناراض ہو جائے گا تے رحمان بھی ناراض ہو جائے گا۔ تے آؤ ہاں سارے رل کے اس کلے نو راضی کریے جڑا سارے انو آپ ہی راضی کر لوے گا۔ سارے دعا کرو اللہ سا سارے تے راضی ہو جائے، اللہ ساڑی دنیا آخرت سارے دی بہتر فرما دے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ ایسے پیارے ہیں اور ایسے بہترین لوگ سن جنہ پاک پیغمبر علیہ السلام دی فرما برداری کی تھی، جنہ دا ذکر اللہ نے قرآن پاک ہی فرمایا۔ بسم اللہ الرحمن الرحیم الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون۔ اللہ کریم نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاراں دا ذکر فرما دیا ہویا، فرمایا میرے مصطفیٰ تشریف لے آئے، پاک پیغمبر علیہ السلام شرک دے پہار لان واسطے آئے، توق کفر دے لان واسطے آئے، اور لوگاں دے پہار سر تو لا کے آسانیاں پیدا کرنے واسطے آئے، اور لوگاں نو حق دارا وخان واسطے آئے۔ نال اللہ کریم نے ذکر فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ، جڑے میرے مصطفیٰ تے ایمان لے آئے صلی اللہ علیہ وسلم، وَعَزَّرُوهُ، سونے دی عزت کی تھی، وَنَصَرُوهُ، اور سونے دے نال تعاون کیتا دین دے معاملے دے اندر،
وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي انزل معہ، اور اس نور تے ایمان لے آئے جڑا نور میں اپنے مصطفیٰ علیہ السلام تے نازل فرمایا، وہ ہے قرآن۔ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي انزل معہ اولئک هم المفلحون۔ اللہ کریم فرمانے نے یہ کامیاب لوگ نے، یہ کامران لوگ نے۔ آؤ میرے دوستوں، آج پاک پیغمبر علیہ السلام دے یاراں دا تذکرہ ہو رہا پوری دنیا دے اندر۔ انہاں نے نبی علیہ السلام دا کہنا منیا، اور ساڑھے پاک پیغمبر علیہ السلام دے یار کیسے پیارے سن جنہاں دا ذکر قرآن پاک وچ اللہ نے فرمایا ان اللہ اشترا من المومنین انفسہم واموالہم بان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التورات والانجیل والقرآن۔ ترجمہ کرنے والے نے کیتا انہاں دیتیاں نے جانا، صدقے جاواں محمد الرسول اللہ، سارے مل کے پڑھو صلی اللہ ہو۔ مجمع دے مطابق آواز نہیں آ رہی، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کوڑیاں تے لیٹ کے او ہولی نیچے بولیا، کنے سانو کیسے سانو کیسے کیسے کنے کنے کیسے سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے یاراں دا تذکرہ جدو بندہ کردا ہے، تذکرہ جدو بندہ سندا ہے، ایمان تازہ ہو جاندا ہے، ایمان دے اندر وعدہ ہو جاندا ہے، دل جیڑا ہے سکون وچ آ جاندا ہے، تھکاوٹ لے جاندی ہے، سینے ٹھنڈ پہ جاندی ہے۔ کیوں؟ او جماعت سی جیڑی جماعت پاک پیغمبر علیہ السلام دی ذات تو بھی جان قربان کر دی سی، بات تو بھی جان قربان کر دی سی۔ آنکھو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آج ساڑھے بارے ساڑھے مالک دا فیصلہ ہے۔ رب العالمین فرما دے رہے ان تنصر اللہ ینصرکم ویثبت اقدامکم۔ مالک کائنات نے فرمایا اگر تسی میرے دین دی مدد کرو گے میں تہاڈی مدد کرانگا، نال ہی رب العالمین فرما دے نے میں تہاڈے پیر پکے کر دیاں گا، قدم میں تہاڈے مضبوط کر دیاں گا، میری خاطر تسی قدم چک کے تے وکھاؤ، میں لہراں پیراں خیراں کر دیاں گا۔ سبحان رب دی خاطر کوئی عمل ہوئے صحیح۔ مالک واسے ویکھو نا، بدر دا میدان ہے، ادھر کافر کثیر تعداد دے اندر، ادھر نبی علیہ السلام دے یار 313، سارے بولو کنے؟ نبی علیہ السلام دے یار کنے؟ 313۔ اور قرآن پاک دے اندر اللہ کریم نے انہوں نے ذکر فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ۔ مالک کائنات نے فرمایا 313 لے کے میرے مصطفیٰ میدان دے اندر چلے گئے، دعا کی تھی یا اللہ فوج زمینی تھوڑی ہے، اللہ مدد فرما، آسمان تو 1000 دا انتظام، پھر دعا فرمائی، پھر 3000 دا انتظام، پھر دعا کی تھی 5000 دا بندوبست، پھر دعا کی تھی، آسمان تو آواز آئی ہونتے اسی آپ بھی نال سونے ہو ہونتے میں آپ بھی نال۔ پھر اب نے
دستور کیویں دا بنایا؟ تھوڑیاں نو بہتیاں تے غالب کر دیتا، تھوڑیاں نو بولو بہتیاں تے غالب کر دے۔ قرآن اعلان کر رہے ہیں کم من فیاتن قلیلاتن غلبت فیاتن کثیراتن باذن اللہ واللہ مع الصابرین۔ خالق کائنات نے فرمایا میں تھوڑیاں نو بہتیاں تے غالب کر دینا ہوا، اپنے حکم دے نال، اپنی رحمت دے نال، اپنے فضل دے نال، اپنے کرم دے نال۔ اور ٹلم غازی والے ہو سنو، قرآن و سنت و پروانے ہو سنو، مالک تعداد نہیں ویندا، اپنی ذات تے اعتماد ویندا ہے۔ مالک تعداد نہیں ویندا، مالک اپنی ذات تے اعتماد ویندا ہے۔ اینو میرے تے کس قدر توکل ہے، کس قدر میرے تے بھروسہ ہے، کس قدر میرے نال پیار کردا ہے، کس قدر میرے نال محبت کردا ہے۔ مالک کائنات نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ۔ رب العالمین فرما دے رہے او لوگ جڑے ایمان لے آئے تے ساڑھے تے ایمان لے آن تو بعد ساڑھی محبت چ بڑے پکے نے۔ یا اللہ سانو اپنی محبت پکیاں کر دے، مالکہ سانو اپنی محبت سچیاں کر دے۔ میں صدقے جاواں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یار، ایسے پیارے یار، ایسے پیارے یار جنہاں دا تذکرہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر ویحل نہیں فرمایا وَالْحَافِظُونَ لِحُدُودِ اللَّهِ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ۔ سارے مل کے کہو سبحان اللہ۔ میرے مصطفیٰ دے یار ایسے پیارے ترجمہ کرا، آؤ پروانیوں ترجمہ سن لو۔ شگردی جنہاں نے پیارے دی کی تھی، پاک پیغمبر علیہ السلام دی پیاری جماعت، شگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی، اشارے دے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، نبی جی دیاں فوجاں کے تاران دے ساتھی، سفر حضر دے او خاران دے ساتھی، او لیلہ دے ساتھی، نہاران دے ساتھی، جو نبی جی دے صحابہ نال پیار پاسی، خدا دی قسم او جنت نو جاسی۔ پاک پیغمبر علیہ السلام دے یار کتنے پیارے، نبی علیہ السلام دے پروانے کس قدر وفادار تے کس قدر جانثار۔ میرے دوستو اور میرے بزرگوں، آؤ اس طرح پاک پیغمبر علیہ السلام دی بات منیے جس طرح صحابہ اکرام نے منی۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اس طرح ایمان لے آئیے، قرآن سنو۔ وَلَكِنَّ اللَّهَ حبب الیکم الایمان ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ میرے مصطفیٰ علیہ السلام دے یار اس قدر وفادار، سونے دی ہر موقع تے گل منن والے، سونے دی ہر موقع تے بات منن والے، سونے دا ساتھ دین والے۔ اور صدقے جاواں رب نے قرآن پاک دے اندر انہاں دا تذکرہ کردیاں ہویاں فرمایا، رب العالمین فرما دے نے میرے سونے دے یار اتنے سونے، رب نو انہیں پسند آئے۔ یا ایوہ النبی حسبک اللہ ومن اتباکا
मिनल मोमिनीन। मालिक कायनात ने फरमाया सोनियो मैं तुहाडी जात नू भी काफी हां, तुहाडी जमात नू भी काफी हां। और मेरे दोस्तों बात को याद कर लेना अच्छी तरह, जिस तरह कुरान से हदीस को जुदा नहीं किया जा सकता, मेरे दोस्तों मक्के से मदीने को जुदा नहीं किया जा सकता, सूरज से गर्मी को जुदा नहीं किया जा सकता, चांद से चांदनी को जुदा नहीं किया जा सकता, कुरान से हदीस को जुदा नहीं किया जा सकता, और आसमान से सितारों को जुदा नहीं किया जा सकता। मुझे काबा के रब की कसम है मोहम्मद प्यारे से मोहम्मद के यारों को जुदा नहीं किया जा सकता। अफसोस इस गल दा है कि अजीब अजीब बीबियां बीबे जो दिल जाए जो जुबान चाहे कह दिता। अगले दिन एक बीबी ने सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे जुबान चलाई है और असा नोटिस लिया है कि को तड़ियां लादी है। मैं मौलवियों के नंबर नोट कर रही हूँ, बायोडाटा इनका इकट्ठा कर रही हूँ, इनको अदालतों में बुलाया जाएगा, इनको जेलों में पहुंचाया जाएगा। तू खोरे किथे भुली फिरनी है, तेरे ना दी दरखास्त दे छड़ी है उतली अदालत दे अंदर, अपने अंजाम दा फिक्र कर। तू सिद्दीक़ अकबर नू की समझिया, तेरी अदालत ऊपर चली गई है, अनकरीब दुनिया नू अर्श वाला तेरा अंजाम दिखा देगा और सिद्दीक़ अकबर दा मकाम दिखा देगा इंशाअल्लाह। सारे मिलकर अबू बकर जिंदाबाद, सहाबा जिंदाबाद, अहले हदीस जिंदाबाद, मौलाना मंसूर अहमद साहब जिंदाबाद। एक गल मुकदी नहीं चौधरी बिलाल सिद्दीक बाजवा साहब, एक गल मुकदी नहीं नवी गल शुरू हो जाती। एक बीबी अगले दिन मुसलमाना दिया बीबियां गुमराह करने वास्ते गैर मजहब दियां औरतां, हमारा जिसम हमारी मर्जी, साड़ियां बीबियां बेवकूफ जियां, ना पढ़ियां ना कोई अकल ना शऊर, उन्हें चवड़ा दे मगर लाके ना हम भी इनकी बात मानेगी, ये सही कह रही है, ये सही कह रही, वो बकवास कर रही है और तू कह रही है सही कह रही है। और आमर लियाकत बेवकूफ चुड्डू बुद्धू चवल जमाने दा खच जमाने दी तईद कर रहा उत्ते टीवी दे चैनल ते बैठ, हाँ हाँ ये सही है, ये सही है। अपनी बूथी बंद कर, मार मार के ना लितर ते कन्ना जो तू कर देंगे मोदी दिया चमचिया और ट्रंप दिया चेलिया। जब तक अहले हदीस इस दुनिया में जिंदा है हम कुरान का दिफा करते रहेंगे, मोहम्मद के फरमान का दिफा करते रहेंगे इंशाअल्लाह। सारे मिलके कहो इंशाअल्लाह। तुम्हारी आवाज नहीं आ रही, हम ऐलान करेंगी ओह जियां नाल रलण वाली, ओह जियां नाल तईद करना, ये सही कह रहे। खुदा दा खौफ करो, ये मुल्क पाकिस्तान रब के नाम पे बना है, रब के हबीब अलैहिस्सलाम की खत्म नबूवत पे बना है। इंशाअल्लाह यहाँ कुरान और सुन्नत की हुक्मरानी होगी इंशाअल्लाह। फिर कहो और वो लोग भी सुन ले जो ये कहते हैं ये मालकी स्टेट बनेगा, हम्बली स्टेट बनेगा, शाफी स्टेट बनेगा, ये जनाब हनफी स्टेट बनेगा, चिश्ती कादरी स्टेट बनवाने वालों खुदा का खौफ करो। कलमा बदरे मुनीर अलैहिस्सलाम का पड़ा है, इंशाअल्लाह ये मुल्क बनेगा तो इंशाअल्लाह मोहम्मदी स्टेट बनेगा इंशाअल्लाह। मिलके कहो इंशाअल्लाह। मेरे पाक नबी दे यारा तो मैं सदके जाऊं, इतनी प्यारी जमात, टिड्डों भूखे ते पैरों नंगे, भूखे रह के भी नबी अलैहिस्सलाम दा साथ देने वाले, टिड्डों भूखे ते पैरों नंगे, बदन दुआले लीरा नाल नबी दे दौड़े जावन कारण जंग शरीरा, भुख लगे ते पत्थर दरख्तां नाल शताबी खांदे, जिस दम सोने दा चेहरा वेंदे फाके याद न आंदे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे यार किस कदर
اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی تابعداری کرنے والے سونے دے نال وفا کرنے والے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دے فرمان تے عمل کرنے والے. اور کیا ہونا مردہ تے عورتاں دا ایمان سی. نبی علیہ السلام دے کول ایک عورت آئی پاک پیغمبر علیہ السلام دی خدمت عالیہ دے اندر حاضر ہو کے عرض کر دی اللہ دے حبیب علیہ السلام میں تواڈے نال شادی کرنا چاہنی ہاں تواڈی خدمت کرنا چاہنی ہاں اپنے آپ نو تواڈی خدمت واسطے وقف کرنا چاہنی ہاں. پاک پیغمبر علیہ السلام خاموش ہو گئے. آپ شادی نہیں کرنا چاہتے صحابی کولے سونےو میری شادی کر دیو. پاک پیغمبر علیہ السلام نے عورت تو پوچھیا نہیں صحابی نو فرمایا جا حق مہر واسطے کوئی چیز لے کے آ. عورت نہیں بولی او دا یقین تے ایمان سی. بدر منیر جدوں بھی بول دے نے رحمان تے آرڈر نال بول دے نے. آقا ہم مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم کہنے والے نے کیسی پیاری بات کی تھی. خوب نام محمد ہے اے مومنو جس پہ نکتہ بھی رب کو گوارا نہیں. جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں. ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں یہ تمہارا غلط ہے خیال. دامن مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں. اور پروانیوں گل سنے جے ٹلم غازی والے ہو نسبت مصطفیٰ بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں. خود اللہ نے نبی سے یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. اور گل سنے جے پروانیوں میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک میں سید الانبیاء دی عظمت تو صدقے جاواں. پڑھو قرآن میں جا بجا مومنو پڑھو قرآن میں جا بجا مومنو. رب نے کیسے ان کو مخاطب کیا کبھی طٰہٰ کہا کبھی یاسین کہا نام لے کر اللہ نے پکارا نہیں. میرے مصطفیٰ دیاں عظمتاں پڑھو مل کے صلی اللہ آواز نہیں آ رہی صلی اللہ علیہ وآلہ وسلم. ساڑھی مخالفت کرو جو مرضی جاؤ تو انہوں معاف کیتا جاؤ ایڈوانس معافی پر نبی علیہ السلام دی کسے عدادہ مذاق نہ اڑانا پاک پیغمبر علیہ السلام نہ بے وفائی نہ کرنا. لوگوں سنو تم حدیثیں پڑھو اہل حدیث دی دعوت تم حدیثیں پڑھو اہل سنت بنو ایک ملت بنو ایک امت بنو حاملین لوائے اخوت بنو وارثان علوم نبوت بنو. فرقے سب چھوڑ دو بت سبھی توڑ دو سوئے ذات نبی سب کا رخ موڑ دو. تے گل سن والی جے شہر کوفہ مدینہ سے اعلیٰ نہیں اور بریلی مدینہ سے بالا نہیں. دیوبند عرض طیبہ سے بڑھ کر نہیں کیا مدینہ ہی تینوں سے بہتر نہیں. سارے شہروں کی نسبت کو تم چھوڑ دو اور مدینے کو لوگوں کا رخ موڑ دو. ایک عالم تھے اشرف علی تھانوی ایک عالم تھے احمد رضا خان بھی ایک عالم ہی تھے سید دہلوی. امتی ہے نہیں ان میں کوئی نبی امتی کو نبی ماننا ہے غلط جیسے بندے کو الہ جاننا ہے غلط. بندہ بندہ ہے معبود معبود ہے امتی امتی ہے نبی نبی ہے. مل کے کہو سبحان اللہ. سانو جو مرضی کہہ لو سانو جو مرضی کہہ لو مگر بات اسی کہندے رہاں گے جب تک میں کیے جب تک میں کائے جب تک زمین جب تک زمائے جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا. گلستانہ چ گلنے چمنستانہ پھولنے بلبلہ چہکدیاں نے کلیاں مہکدیاں نے. رب اس زمین دے اوتے اپنے بندے پیدا کرتا رہے گا جڑے بندے رب دی رحمت دے نال اعلان کر دے
آتے رہن گے لوگوں صحابی صحابی ہے نبی نبی ہے صحابی صحابی ہے وہابی وہابی ہے امتی امتی ہے نبی نبی ہے غلام غلام ہے امام امام ہے کہندے رہاں گے عابد عابد ہے معبود معبود ہے ساجد ساجد ہے مسجود مسجود ہے کہندے رہاں گے لوگوں علی علی ہے ولی ولی نعرہ تکبیر مقام مصطفیٰ عظمت صحابہ شان اولیاء علماء اہل حدیث حضرت مولانا منظور احمد صاحب مولانا نور حسین گرجاکھی صاحب رحمت اللہ علیہ کیسی سونی گل کر گئے بڑی پیاری بات کر گئے بڑی پیاری بات ابو بکر صدیق رفیق بنیا آخر تک نہ ہویاں جدائیاں نہیں دوجا عمر فاروق جرنیل وڈا جنہیں کیتیاں خوب لڑائیاں نہیں تیجا یار عثمان جوان سونا راہ حق شاہاتاں پائیاں نہیں علی شاہ مردان تلوار پھڑ کے خوب کیتیاں کفر صفائیاں نہیں سچ پوچھو تے اونا بہادرانے تمہاں ویچ جہان دے پائیاں نہیں روم شام ایران نو فتح کر کے بانگا آن توحید سنائیاں نہیں نور نبی دے جنتی یار سارے لکھیاں وچ قرآن گوائیاں نہیں سارے مل کے کہو سبحان اللہ قرآن پڑھنا نا تے ایویں کوڑو فتوے لائی جانے مفتی بن جانا اور صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے زبان چلانی اور کسے ہندو عورت دے آنکھیں لاکھ کے وہ بکواس کرے کہ ہمارا جسم ہماری مرضی تے نال بیوقوف بن کے نال لگ جانا یہ صحیح کہہ رہی ہے مولویوں نے ویسے ہمیں پریشان کر رکھا ہے مولوی ڈسٹرب کرتے ہیں مور مار کے نا لتر سر پولا کیتا ہے مولوی ڈسٹرب کرتے ہیں تو نہ جامدی تیرے تھا تو کوئی ککڑی ہو جاندی پیدا جیڑی ناصر مدنی کھا جاندہ رہ گئی شرم حیائی کو نہیں رہ یہ ہو گیا وہ ہو گیا اسلام کو مذاق نہ سمجھو سنو نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا یہ سر ہم کو رب ذوالجلال نے دیا ہے کسی اور کے آگے اس کو جھکایا نہ جائے گا ہم جب تک اس دنیا میں زندہ رہیں گے لوگوں اسلام کے پرچم کو گرایا نہ جائے گا شریعت مصطفیٰ کی کافی ہے یارو ہم کو اس شریعت کو تماشا بنایا نہ جائے گا مل گیا ہے یارو ہم کو جنت کا راستہ اس راستے سے ہم کو ہٹایا نہ جائے گا مہر لگی نہ ہو جس کھانے پہ مدنی کریم کی وہ کھانا ہمیں ہرگز کھلایا نہ جائے گا للکار میری سن لو بزدل کافروں اسلام کے جھنڈے کو گرایا نہ جائے تکبیر کتاب و سنت کتاب و سنت علماء اہل حدیث حضرت مولانا منظور احمد صاحب اوارا ہوئے نے جی میں کوئی پوچھنے والا ہی نہیں جیدہ دل کر دے میں نبی ہوں بھائی سارے دی اطلاع واسطے عرض ہے بھائی میں نبی جے رات میں خواب آئے تماشا بڑھائے جیدہ دل کر دے جو مرضی وہ غلام احمد قادیاں والا چول زمانے دا ایسا بکواس کر گیا جیدہ دل کر دو اگر وہ چول مار سکتا لو جی اسی نہیں چول مار سکتا جیدہ دل کر دے مرزے کیتا نبوت دا جھوٹا دعویٰ میں پھر اسے واسطے کیا بلال صدیق باجوہ صاحب باجوہ ساٹھے واسطے اللہ دے فضل انجے جی میں کمر جوید باجوہ فوج واسطے وے اے مرکزی جمعیت اہل حدیث عالمی پاکستان دا کمر جوید باجوہ ہے اللہ انہاں دی زندگی دراز کرے آکھو آمین قسمیں لوگ لڑ دے پھر دے سردی دے موسم دے اندر رستے خراب کوئی صلح لی نہیں جاندہ کوئی نماز واسطے نہیں نکلدا کوئی تہجد واسطے نہیں نکلدا کوئی بہن دے گھر جان لی تیار نہیں بھرا دے گھر باپ دا پتہ لین واسطے تیار نہیں امی نو دعائی لے آ کے دین واسطے تیار امی موسم خراب ہے امی موسم میں تواڈے تو صدقے جاواں جڑے آخرت سنوارن واسطے خراب سڑکاں تو لنگ کے آئے ہو کہ آخرت بن جائے اللہ تواڈی دنیا بھی بنائے آخرت بھی بنائے قوم تے ایڈی قسمیں سول ہو گئی ہے سول ہو گئی ہے قوم کہ عمرہ کرن جاندے رہے نا یہ ہوئی دل کردہ ہے بھی کدی حجر اسود اُرا آ کے چومی دے جائے نا آپ ہی تو بڑی مہربانی ہے
तू तो पता नहीं काम केड़े शुरू किए खुदा दी समझ नहीं होती पैरों पैर की करते ने। आओ मैं जी बात करना चाहना मालक नू राजी करने वास्ते मालक नू खुश करने वास्ते तकलीफ उठानी पैंदी है पर मालक मेहरबान बड़ा है मालक कदरदान बड़ा है। इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तखाफू वला तहज़नू अल्लाह तखाफू वला तहज़नू वाबशिरू बिल जन्ना। खालिक़े कायनात ने फरमाया ओ लोग जिन्हें आख्या रब साडा अल्लाह है फिर उहदे ते कायम हो गए उहदे ते पक्के हो गए। रहमान फरमांदे ने फिक्र ना करो परेशान ना होवो गमसदा ना होवो गमगीन ना होवो सारा जग भी तुहाडे नाल है ते रब भी तुहाडे नाल है। जदों रब साथ दे फिर जग नाल ही हुंदा है सारे मिल के कहो सुभान अल्लाह। मेरे दोस्तों मैं तुहानू गल सुनान लगा कि रब मेहरबान किन्ना है। मैं गुनाहगार नूं 56 साल की उम्र पुलिस ने 5-6 दिन 6 महीने पहला हथकड़ी ला ली स्टेज तो नाल एक घर दे विच तकरीर करके मैं बैठा 4 गड्डियां पुलिस दियां एक मौलवी नूं फड़न लई 4 गड्डियां। मैं हो खैर ते अजे की हो गया जनाब थाने जाना पिया अदालत में पेश होना पिया हथकड़ियां लगियां जेले जाना पिया ते रब दा कितना फजल है। मैं तुहानू दसना चाहना मैं रब दी रहमत नाल जेल में जाके जेड़ी गल की कुरान पढ़िया और कुरान पढ़ के तर्जमा सुनाया। मैं उत्थे जेल च भी कुरान मैं अल्लाह ने मेरे को पढ़ाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। मैंने बोलो अल्लाह ने फिर उत्थे तर्जमा करवाया। मैं फिर उत्थे आख्या सरकार जिया सोहना ना आया ना होना है। गल सुनो ना मेरा ख्याल एक नहीं बज गया की टाइम की टाइम और दसो टाइम की होया है 1:45 तो की फिर तो कोई टाइम नहीं होया। आओ फिर मेरे दोस्तों गल ते तां है 1:45 बजे बंदा सुभान अल्लाह के आखो एक बारी फिर आखो केड़ा मेरा मतलब 55 बज गए ने 58 बज वजह आ जाके 1:45 ही है एक भी पूरा नहीं एक भी पूरा नहीं बजा। सरकार जिया सोना ना आया ना होना है ना रब ने ना रब ने बनाया है ना रब ने बनाना है। मैं आप ते माड़ा निस्बत नू मेरी वेखो जीदे वल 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 जीदे वल है मेरी निस्बत फलकां दा परौना है सोना उंगली हिलांदा है पिया चन नू गिरांदा है सौ रब दी ओ चन फलकी आका दा खिलौना है। दिन हशर दे डोली ना बन जानी गल तेरी ए वहाबी जदों तेनू आका गल नाल लाना है। सारे मिलके आखो इंशाअल्लाह एक बारी फिर कह दो सरकार जिया सोहना ना आया ना होना है ना रब ने बनाया है ना रब ने बनाना है। और मैं जेल च भी कह के आया उकाड़े थी जेल च रब दे फजल नाल मैं कह के आया मोती मरदा ते मर जाए ट्रंप सड़दा ते सड़ जाए। असा फजर वेले जोहर वेले असर वेले मगर वेले इशा वेले असा दीने राती गज वज के कुरान सुनाना है। सारे मिल के आखो इंशाअल्लाह
وہ لوگ تے قسمیں طویل لکھ دیاں نہیں پہ شرماندے. اس آخیا جی رات نو نا مولوی جی مینوں نا بلے تے کتے جڑے نے نا وہ ڈراندے نے. ایڈا اتر مال ہے پھر بھی نہیں دسدا کہ آیت الکرسی پڑھو درود پاک پڑھو, بلکہ کہے گا کتے دینے کتا تے نہیں ہو ویکھیا. یہ کوئی گل ہے پوچھنے والی ہے جی کتے دینے کتا تے نہیں ہو. مر جاؤ سلا جیت کھا کے مولوی ہو. لوگاں نو عجیب عجیب دس دیو فت آیت الکرسی دسو, انہاں نو نماز دسو, انہاں نو قرآن دسو, انہاں نو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک تے درود پاک دسو. اللہ دکھاں نو سکھاں ہی تبدیل کر دے. سبحان, کہو مل کے سبحان. نبی علیہ السلام تشریف فرما سن تے ایک صحابی آیا, پاک پیغمبر علیہ السلام دا صحابی آیا رضی اللہ تعالیٰ عنہ, سواری تے سوار صحابی آ کے نبی علیہ السلام دے کول حاضر ہویا. اجے حاضر ہوئے ہی ایک یہودی آ گیا. یہودی کہندا ہے اے جی جڑی سواری تے بیٹھا میرے کولوں سواری نے کھوئی ہے, اے سواری واپس کرائی جائے. میرے پاک نبی علیہ السلام فرماندے نے صحابی گواہ پیش کر کے سواری تیری ہے, نہیں تے پھر اینوں سواری واپس کر. صحابی نے نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھنا شروع کر دیتا. ہونٹ ہلن لگ پے, ہونٹ حرکت کرن لگ, درود پاک پڑھن لگ. ہویا کی ٹھلم غازی والیو, ٹھلم غازی والیو کی ہویا سنو, تڑپ جاؤ پروانیوں توجہ فرمایا جے, الرٹ ہو جاؤ, بیدار ہو جاؤ, ہوشیار ہو جاؤ. پاک پیغمبر علیہ السلام دے صحابی دا عمل سنن واسطے تیار ہو جاؤ. صحابی درود پاک پڑھن لگ پیا. صدقے جاواں سواری بول پئی. مل کے بولو سواری, سواری. اللہ دی قسمیں سواری بول پئی. ہون تے بول پو سواری بول پئی. سارے مل کے بولو سواری, سواری بول پئی. پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے درود پاک پڑھیا, سواری بول پئی. اور میں قربان جاواں سواری بول کے کہندی ہے سونےو میں اے دیاں جڑا میرے تے سوار ہے, میں اے دیاں جڑا میرے تے سوار ہے. پاک پیغمبر علیہ السلام بولے, آپ نے لب مبارک کھولے, میری سرکار نے موتی رولے علیہ السلام. میرے صحابی کی پڑھ رہے ہیں, کی ورد کر رہے ہیں, کی وظیفہ کر رہے ہیں, تیری زبان تیرے ہونٹ حرکت کر دے سن پہ کی پڑھ رہے ہیں. سونےو میں تو اڈی ذات پاک تے درود پاک پڑھ رہا سا. اگر چاندے ہو رب دکھاں نو سکھاں چ بدل دے, پریشانیاں نو آسانیاں دے اندر بدل دے, تو پریشانیاں نو آسانیاں دے اندر بدل دے. رب دا ذکر کریا کرو, مدینے والے تے درود پاک پڑھیا کرو. میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایڈے پیارے ساڑھے مصطفیٰ. ختم نبوت دا سالار آیا, میرے پاک پیغمبر علیہ السلام ختم نبوت دا سالار آیا. نبوت دے بوئے نو ہے مار آیا. اور بعد وچ نبی جگتے آ کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیوں میں تو انہر شادی کرنا تو نہیں, فرمایا میں نہیں شادی کرنی. صحابی کول سونیوں میری کر, فرمایا جا حضرت اب جا کے حق مہر واسطے کچھ لے کے آ. سونیوں کچھ نہیں ملیا. فرمایا جا لوہے دی انگوٹھی لے آ. سونیا نہیں ملی. جا چادر ہی لے آ. سونیوں چادر بھی نہیں ملی. پریشان ہو کے اٹھ کے ٹر پیا. میرے پاک پیغمبر فرماندے نے گل سن. فوراً آیا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اوہ تو لوہے دی انگوٹھی لین چلے, اوہ بیٹھ بڑھا ساکویں ساری مسجد بیٹھی ہے, نواں کٹا بچ کھولن لگا. توجہ فرما, توجہ فرما. اللہ جاننا میں تارو گل سناواں, میں اتنا تھکیا ہوں کہ میں تو دس نہیں سکتا. میاں والی جمعرات والے دن تقریر سی میاں والی, میں جانیاں تو چلیا او ملتان دے کولو جانیاں تو میاں والی پہنچیا. جمعہ سرگودے
جمعہ پڑھا کے پھر سیلا والی دے کول جلسہ اتھوں اج پہنچے ہیں کپور پور پسرور دے کول اتھوں تہاڈی خدمت دے اندر اجی ہن دسو میرے چوں کی کڈنا جی ہن میں تہاڈے کولوں حاضری لوا کے تے کل رحیم یار خان تو اگے صادقہ بات تقریر ہے کل اپنے گل وسوں باہر ایمانداری دی گل وسوں باہر پر بالکا تیری ذات تو صدقے جا وہ حافظ عبداللہ صاحب شیخ پوری رحمت اللہ علیہ مناظر اسلام اللہ انہوں نے جنت عطا فرمائے ایک گل سناندے ہوندے سن ساڑی مسیح دا ایک مقتدی کہن لگا مولوی نمازان ٹائم تے نہیں پڑھ دے مولویان تہجد پڑھنی چاہیے مولویاں نو تہجد پڑھنی چاہیے پر مولوی نمازاں بھی ٹائم تے نہیں پڑھ دے میں نال لے گیا میں چل میرے نال چل نال ذرا تیرے پتہ لگے کیویں سفر کری دے نے جس وقت انہوں میں کوستان تے بایا او دا سر وجہ سیٹ نال تے نمازاں پڑھے بڑی مشکل نال تے کہندا اللہ دی قسم ہے تہجد تے بڑی گل ہے اب پنج پڑھ لیے تے بڑی گل ہے یہ دعا کرو اللہ پاک مولویاں دیا محنتاں قبول کرے قسمیں اللہ دیا رحمتوں تو ثواب بولو گل بن دی مالک دی رحمت تے بغیر گل نہیں بن دی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے فرمایا قرآن یادی تے فوراً کہندا سونیو فلاں صورت یاد ہے فلاں صورت یاد ہے فلاں صورت یاد ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں تیرا نکاح دے نال کر دیتا ہے جیڑیاں صورتاں تینوں یاد نے اینوں یاد کرا دے قرآنی حق میرے ایک باری پھر آکھو سارے مل کے آکھو ایڈی پیاری کتاب تے ایڈا سونا ساڈا مذہب تے ایڈی پیاری شریعت ساڈے پاک پیغمبر علیہ السلام دی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب امت مسلمہ ساری اذان سن کے مسجدوں میں آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب امت مسلمہ ساری داڑھیوں سے چہروں کو سجائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی سارے مل کے آکھو انشاءاللہ اچھی آواز نہ کڈے پیارے صحابہ سن تو کڈے وفادار سن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمان لگے میں زکاة دے معاملے دے اندر سب کو زکاة وصول کرانگا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پتہ کی فرمان دے رہے عرض کر دے رہے صدیق پہ آ رہا تھوڑی جی رعایت کر دیو میں سفارش کرنا تھوڑی جی تخفیف کرو تھوڑی جی نرمی کرو ہن صدیق اکبر دے الفاظ سنے ذرا رضی اللہ تعالیٰ عنہ اور دین دے معاملے دے اندر پختگی کریا کرو دین دے معاملے دے اندر کسے امیر دی وزیر دی فقیر دی بادشاہ دی اور کسے بڑے تو بڑے جگیردار دی بات دی بالکل پرواہ نہ کرو رب دا قرآن جتھے آ جائے جہان قربان ہے جتھے نبی علیہ السلام دی حدیث آ جائے ساری کائنات قربان ہے سارے مل کے آکھو صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ صدیق اکبر دے لفظ سنیا جناب صدیق دے الفاظ رضی اللہ تعالیٰ عمر پہ آ رہا اسلام قبول کرن تو پہلا کفر وچ بڑا پکا سا تے بڑا دلیر سا ہن اسلام قبول کر کے تے ویتھا لبدا پھرنا عمر سونیا کفر دے اندر بڑا پکا تے بڑا دلیر تے بڑا بہادر سا اسلام دے اندر گنجائش لبدا پھرنا سفارشی بن کے آگئے زکاة دے مسئلے ابو بکر رائی دے دانے برابر بھی تخفیف نہیں کر سکتا صدیق ہوئی کرے گا جو علا کل شیئن قدیر نے فرمایا جو بدر منیر اور سراج منیر نے فرمایا آنکھوں ہم مل کے سبحان اللہ پھر ایک خاندان ہی بڑا عظیم ہے حضرت عائشہ رضی اللہ تعالی
عنہا حضرت ابو بکر دی بیٹی رضی اللہ تعالیٰ عنہ دی پاک پیغمبر علیہ السلام دی بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور چنگوی برادران نے باجوہ صاحب کیسا نقشہ کھینچیا صدیق اکبر کی تو ہے بیٹی رسول انور ہے تیرے شوہر ساری مسجد گونج جائے اچھی آواز نال پیار تے محبت نال صدیق اکبر کی تو ہے بیٹی رسول انور ہے تیرے شوہر اے امی عائشہ تیرا مقدر جہاں میں کوئی نہیں ہے ہمسر انہا مالک نے شان عطا فرما اور کیا صدیق اکبر دے بارے مولانا طاہر مطاہر نے کیسا جملہ بولے ہیں اور ٹھنڈ پا دیتی ہے کیسا جملہ بولے ہیں ٹھنڈ پا دیتی ہے حضرت ابو بکر صدیق دے بارے رضی اللہ تعالیٰ عنہ کتنا بلند مقام ہے پایا صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چھڑے آقا نے سب دے قرض ادا دنیا تے کر چھڑے محشر نو رب تو لینا بقایا صدیق نے موزی دے ڈنگ جھلے درہا ایڑی نفیس تے موزی دے ڈنگ جھلے درہا ایڑی نفیس تے لیکن حبیب نو نہ جگایا صدیق نے دھن من تے دھن اولاد بھی واری حضور تو دھن من تے دھن اولاد بھی واری حضور تو زندگی ساری دا ساتھ نبھایا صدیق نے دیندار سی مثال جہاں اس یار غار دی دیندار راسی مثال جہاں اس یار غار دی حکومت وچوں کفن نہ بنایا صدیق نے حکومت کی تھی ہے کفن بھی بیت المال وچوں نہیں بنایا سارے مل کے کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عمر سفارشی بڑھ کے آگئے واہ صدیق رضی اللہ تعالی عنہ کیسی بہادری ہے کیسی دلیری ہے کیسی وفا ہے نبی علیہ السلام دا کس طرح حکم مننے آئے سنو ذرا ہون حضرت عمر دی گال سنو رضی اللہ تعالی حضرت اسود نے مخاطب تو ایک پتھر ہے میں جاننا تو ایک پتھر لا تضر ولا تنفع نہ تو نفع دے سکنا نہ نقصان دے سکنا میں اگر نبی علیہ السلام نو تینوں ویکھیا نہ ہوندا چوم دے ہاں میں تینوں کدی نہ چومدا گل سنیا ہے پتھر کیڑا ہے کنویں کی دا پتھر نہیں پٹھان والی دا پتھر نہیں ایتھے اور ایک پنڈ ہے لدڑ دا پتھر نہیں لدڑ دا پتھر نہیں بڑیانے دا پتھر نہیں موترے دا پتھر نہیں سیال کوٹ دا پتھر نہیں صدقے جاواں پتھر ہوئے جیڑا جنت وچوں آیا ہے عرش والے نے کلایا ہے سانو مدینے والے نے فرمایا ہے آکھو سارے صلی اللہ علیہ وسلم بندے قسم کوڑو مسئلے بنا لے او جی جیڑی مسواک مولوی صاحب مسواک ہے نا یہ گٹھ تو چھوٹی ہوئے نا یہ دے اتے شیطان ہونٹے لیندہ ہے اس دلے نو کنویں کیا دے رکشے نہیں لاب دے رکشے دے جڑ جائے انج دے مسئلے کرنے کے خدا دی کہ بہتر کی دس کاٹو ہوئے نا گٹھ تو مسواک شیطان اتے ہونٹے لیندے نوے تو نوے مفتی جم پہ
اور پھر کہن گے مولانا صاحب تسی مانتے نہیں، مولانا صاحب پتہ نہیں تانوں کی ہے۔ میں کہا گل سن جی وہ میں بھی ایک واری نا سنیا سی اتھوں جڑا مسواک لان جاندا نا بابا لت پانا خدا دا خوف کر وے حضرت عمر دے الفاظ وے او حضرت اسود نو کہہ رہے نے جنت وچوں جڑا پتھر آیا نفع نقصان دا مالک پتھر نہیں بلکہ اللہ، کہو سبحان اللہ۔ نہ مندری نہ چھاپ نہ چھلا نہ گھڑا نہ کڑا نہ گجرا نہ ونگا نہ چھاپا نہ مندری نہ کڑا نہ چھلا، نفع نقصان دا مالک صرف اللہ۔ حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اتنا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں ہر کوئی چومن والا ہے۔ حجر اسود نے زبان حال نال جواب دیتا میرا رنگ تے بڑا کالا ہے، مینو ہر کوئی چومدا ہے، اس لئی مینو چوم گیا کملی والا ہے۔ مشکل کشا علماء اہل حدیث مولانا منظور احمد صاحب۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کڈا عقیدہ ٹھوس ہے کہ نفع نقصان دا مالک، سارے بولو حجر اسود وی، اچھی بولو حجر اسود وی۔ اماندار چنگے پڑے سیانے سیانے بندے بڑے پڑھے لکھے داڑھی رکھی اور پاگ سر دے پاگ بن بندے داڑھی منہ تے سیانے بیان جا رہے ہیں۔ ایک بندہ بیٹھا ہے فٹ پاتھ تے بیٹھا ہے، فٹ پاتھ تے بہن والوں کہندا یار آ ویکھی میری قسمت وچ کی ہے، آ ویکھی میرے ہاتھ دی لکیر جیڑی ہے یہ کتھے جاندی ہے، میرے ہاتھ دی لکیر کہ میں کہ سیالکوٹ ایئرپورٹ نو جاندی تہاڈی ساری عمر انجی لنگ جانی، وہ لکیراں وکھاندی۔ مالک نے پتہ کی فرمایا، مالک دا اعلان سنو، یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ اے ایمان والیو تواڈے تے شراب حرام ہے، تواڈے تے جوا حرام ہے، قسمت ازمائی کرنا کرانا حرام ہے، غیر اللہ دی پوجا حرام ہے، چار چیزاں تو بچ کے آیا جے 8 دروازیاں والی جنت وچ اسی داخل کر دیاں گے۔ اللہ سانو انہاں 4 چیزاں کو بچا کے رکھے، اللہ انہاں 4 چیزاں کو ہر مسلمان نو نجات عطا فرمائے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کڈا پیارا عقیدہ، اور مینوں جناب عمر یاد آئے سبحان اللہ، دین نبی دا اس دنیا اندر ہو گیا وانگ غریباں، مینوں تھوڑے مومن نظری آون صاحب نیک نصیباں، دین نبی دا اس دنیا اندر ہو گیا وانگ پرایا، اس وطن نو ٹریا جاندا جس وطنوں سی آیا، دین نبی دا اس دنیا اندر روے تے کرلاوے، کتے ہووے عمر بہادر جیڑا روندے نو گل لاوے، واہ عمر سونیا، مل کے آکھو رضی اللہ تعالی، مل کے رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، کتنا ٹھوس عقیدہ۔ اور حضرت عثمان رضی اللہ، نبی علیہ السلام نے فرمایا حدیبیہ دے مقام تے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جا مکے والیاں کو پوچھ کے آ میں بیت اللہ دا طواف کر سکنا وا کہ نہیں؟ سردار کہنے لگے مکے دے عثمان تو طواف کر لے،
محمد نہیں کر سکتے صلی اللہ علیہ وآلہ وسلم. اور حضرت عثمان دی محبت دیکھو، پیار دیکھو. حضرت عثمان دا عقیدہ ویکھو تے نبی علیہ السلام نال عقیدت ویکھو. فرمان لگے جب تک کائنات دا امام طواف نہ کرے عثمان طواف نہیں کرے گا، کیونکہ سونے نے فرمایا سی پوچھ کے آئیں کر کے نہ آئیں. اے جے محبت، اے جے پیار. سانو رب نے بلایا اسی چلے حج نو، ساڈی اے ہوئے دعا اللہ لے جائے سب نو. جدو جہاز وچ بہ کے اسی مکے جاواں گے، بیت اللہ دے دوالے پھر چکر لاواں گے. گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو. اسی حاضر تیرے در تے سونیا، تیرے گھر جے ہور نہیں کوئی گھر سونیا. دے حمد دی توفیق ساڈی شاہ رگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو. لباس قبر والا اج اسی پا کے آئے ہاں، سارے دنیا دے فکر مکا کے آئے ہاں. ختم کر کے آئے اسی اپنی سج دھج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو. اسی یہ دسو بھئی طواف کیوں نہیں کسے قبر دا دربار دا کر دے؟ طواف صرف بیت اللہ دا ہے. اگر کسی ہور جگہ دا طواف کریے مالک دے گھر دی حیثیت نہیں ہو رہے گی، مالک دا او قدر نہیں رہے گا. طواف صرف او دا دل وچ او دا او قدر نہیں رہے گا جیڑا ہونا چاہیے. جویں او ذات بے مثل ہے، صرف طواف او دے ہی کردا ہے، ہور کسے دا طواف. سارے بولو اللہ تو سوا کسے قبر دا طواف کرنا، بولو سارے کسے قبر دا طواف کرنا، کسے قبر اگے چکنا، بولو سجدہ کرنا، قیام کرنا، کسے واسطے رکوع کرنا اور نظر و نیاز دینا اور کھیر چڑھاوے چڑھانا اور تمبے لیلے بکرے چھترے کہنا للہ ککڑ دے دے پتر. یا اللہ تو سانو انہاں ساریاں چیزاں تو بچایا ہے. مالکہ ہر ایک نو شرک تو بھی بچا، بدعات تو بھی بچا. سب آکھو مل کے آمین. حضرت علی رضی اللہ تعالیٰ دیکھو کنی وفا ہے نبی علیہ السلام دی ذات پاک. نبی علیہ السلام نے فرمایا علی جا ایک بندہ نال لے جا، فلاں مقام تے ایک عورت ملے گی، وہ دیکھو رکا ہوئے گا، رکا لے کے حضرت علی چلے رضی اللہ تعالیٰ عنہ. کڈا سونا لگدا ہے نام علی دا، کڈا پیارا لگدا ہے، کڈا آلہ لگدا ہے، کڈا نرالا لگدا ہے، کڈا سچا لگدا ہے، کڈا سچا لگدا ہے، کڈا اچا لگدا ہے، کڈا سونا لگدا ہے، کڈا پیارا لگدا ہے، کڈا نیارا لگدا ہے نام علی دا. ہر مومن پکا ہے غلام علی دا. رضی اللہ تعالیٰ وہ کالین چلے گئے. اوتھے ہی عورت ملی جتھے نبی علیہ السلام نے فرمایا سبحان. سارے کہو صلی اللہ علیہ وآلہ. آپ فرما دے حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرما دے بی بی تیرے کو رکھا ہے تو بی بی پتہ کیا نہیں ہے میرے کو نہیں رکھا ہے. رکا تیرے کو بی بی جلدی رکا دے. آکھیا جو ہے رکا نہیں ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ نے الفاظ سنے بی بی میں علی ہاں، میرے مصطفیٰ علیہ السلام نے بھیجے ہیں جنہ دی زبان پاک وچوں کدی غلط گل نہیں نکلی. بی بی رکا دے نہیں تو میں تلاشی لواں گا. میں علی ہاں، مینوں مصطفیٰ نے کہلیا رکا دے. بی بی نے تو نا گت دیاں بالاں چوں کڈ کے دو رکا پڑا. ہن گل ایک آخری میں کرن لگا تے تہاڈے کول اجازت چاہنا. حضرت علی رضی اللہ تعالیٰ نے بی بی نو ماریا نہیں، 3 بار کیا رکا دے. تیسری بار انہیں رکا دیتا ہے تے نبی علیہ السلام دے ذات پاک نے فرمایا سی رکا ہے. وہ 3 باری کہیں دی، 2 باری کہیں دی رکا نہیں، تیجی باری رکا دیتا. جناب علی نے اکو وار کہنا سی دینے کے نہیں رکا. مارا تینوں ادھروں میں کھبے ہاتھ دی لگی جا تو سیدھی فردوس دے کول جا کے ڈگے. تو ہوئے کون میں تے رکا رہے رکا دے. تو بار بار یہ نہیں ہے نہیں ہے نہیں ہے کی کرا نہیں ہے تو. جناب علی نے ماریا نہیں. میری گل ذرا دھیان نال سن لو خدا دی قسمیں.
کیوں نہیں ماریا؟ اور سنو اے پلے بنو گل، کیوں نہیں ماریا؟ سونے نے فرمایا سی رکا لے کے آئی بی بی دا کنڈا کٹ کے لائی۔ صحابہ کون پڑھ سکتا ہے خدا دی قسم؟ انہاں نو گالاں کٹ دیو، وہ جڑے سونے تو اگے قدم ہی نہیں چک دے۔ جو بدر منیر نے فرما دیتا ہے جان چلی جائے تے چلی جائے، سونے دی گل تے پہرا دینے والے دے بارے گلاں کر دیو، سونے دے بارے پہرا، سونے دے دین تے پہرا دینے والے دے خلاف گلاں کر۔ اے دعا کرو سارے مل کے اللہ صحابہ دا سارے تابعدار بنا، سارے صحابہ دا حوبدار بنا۔ اے بچے نے تانوں نظم سنائی ہے تے اس بچے لی دعا کرو اللہ انہوں عالم بعمل بنا دے، اور اے ابو جی نو اللہ پاک کروٹ جنت عطا فرما دے۔ میں تہاڈا ساریاں دا بہت زیادہ شکر گزار ہاں کہ تسی ماشاءاللہ تشریف فرماؤ۔ 1:15 ہو گیا ہے، زندگی رہی تو پھر جلدی حاضری ہوئے گی۔ ویسے میرا خیال ہے تسا میں نے بڑی دیر بعد بلایا، کنی کو دیر ہوگی تقریباً 20 سالاں بعد سدیا ہے؟ ہاں ٹھیک ہے، ہن 33 سالاں بعد بلایا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول اللہ۔ حاجی نور عالم صاحب لی دعا کرو اللہ جنت الفردوس عطا فرمائے۔ جتنے بھی اس گاؤں دے مرد عورتاں بچے جوان فوت ہو گئے اللہ سب دیاں قبراں منور فرما۔ ہاں جی شفیق ہنجرا صاحب لی دعا کرو اللہ انہوں نے صحت عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اید الاسلام والمسلمین، یا حی یا قیوم برحمتک نستغیث، حسبنا اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر۔ نعوذ باللہ من جہد البلاء و درک الشقاء و سوء القضاء و شماتت الاعداء۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ